جی، جیویں میں دسیا وی اس مکان دا 6000 کرایہ تے 15,000 ایڈوانس کہیا اوہناں نے کہ 15,000 روپے ایڈوانس دتے نیں۔ ہاں جی، بس تھوڑے جیہے رہ گئے جھولے دے، تے کمرے دے نا اندر تک دھپ جاندی اے۔ ماشاءاللہ جی، دلیا تیار ہو گیا اے۔ پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ ٹھیک ٹھاک؟ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے ایہہ ساڈا اج دا ولاگ اے جی۔ اک بھین بھائی ساڈے نال نال جیہڑے گھر دا کم ہووے، روٹین ہووے، سب بھین بھائی شیئر کراں گے۔ تو اللہ پاک سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو جی ایہہ دیکھو جی، مکان کر لیا میں چینج۔ دیکھو جی، ایہہ جی کچا پکا مکان۔ اور ایہہ لگا جی بیڈ سامنے، اور اوہ پیٹی پئی اے جی، اور ایہہ پئی جی فریج۔ دو کمرے آ جی اس مکان جیہڑے اسیں آئے آں، اوہ سانوں وی کھڑے پیر تے مکان اوہ چھوڑنا پے گیا جی۔ بس جی بہت زیادہ بن گئی سی پریشانی، کیونکہ تہانوں پتہ بارشاں اینیاں آئیاں سی نا، ساڈا مکان تے ویسے وی کلا سی نا، نہ ایدھر کوئی مکان، نہ ایدھر کوئی سپورٹ، اور کلا ای کھڑا سی۔ اور سارا پانی تہانوں دسیا جیویں میں صحن دے اندر ای گیا اے، کوئی باہر نئیں نکلیا، ایریاں دے وچ، نیاں دے وچ پانی، دیواراں دے وچ، اور اندر کمرے والا جیہڑا فرش سی نا دکان والا، اوہ سارا ای بیٹھ گیا اور دیواراں تیڑ آ گئی۔ اس وجہ توں اسیں بلایا سی مکان مالک نوں اور اوہنے کہیا جی بھائی تسیں جنی چھیتی اوہناں نال لبھو مکان دے نوں، مکان چھڈ دیو، اللہ نہ کرے کوئی نقصان ہو جاوے۔ بھائی مکان اسیں خالی کر آئے اور اسیں اس مکان چ آ گئے آں، کیویں اے ایہہ وی دساں گے تہانوں۔ اور جی میں بنان لگی جی دلیا، کیونکہ طبیعت اس طرح دی خراب ہوئی، 4-5 دن ہو گئے، بخار چڑھدا، بخار نئیں اتردا پیا۔ اور ڈاکٹر نے روٹی منع کیتی، اوہناں دی طبیعت وی صحیح نئیں اے اور اوہنوں وی روٹی منع اے جی۔ میں کہیا چلو فیر دلیا بنا دینے آں، ایہہ سارے دلیا ای کھاؤ جے، روٹی نئیں بناندے۔ طبیعت خراب آ تے ہن فیر کی کرے بندہ؟ کوئی سامان سمون چکدے رہے، اوہدی ظاہر اے تھکاوٹ، یکدم پریشانی جدوں آندی اے نا، فیر اوہ ایہناں نے کہ دس کے نئیں آندی، اوہ حساب بنیا ساڈے نال۔ ایہہ آ وی ایدھر گیس وغیرہ ہیگا اے، تے شکر اللہ دا گیس ہے، چلو چولہا وغیرہ نئیں ہے۔ چلو اک گیس جیویں تن ٹائم آندا وا، صبح، دوپہر، شام۔ چلو جی بنانے آں۔ میں کہیا ہن دوائی لے کے آئی سی گھروں، تے میں کہیا دلیا بنا لینی آں۔ چلو جی بنانے آں۔ اور جی میں بنان لگی آں دلیا، اور میں کہیا پہلے بھون لا لواں دلیا نوں۔ تھوڑا گھیو پا کے بھن لواں گے نا، فیر ایہہ کچا پن ختم ہو جائے گا۔ اور بھکھ تے بہت آندی پئی، بس ایہہ نئیں ہوئے۔ ہن ذرا کو گھیو چ میں کہیا بھن لئیے، فیر پانے جی پانی، فیر ایہہ وی گھنٹہ ڈیڑھ پکے گا، فیر جا کے ترلے بنن گے۔ ماشاءاللہ جی، دلیا بالکل بھج گیا، دیکھو ہلکا ہلکا لال ہو گیا۔ بسم اللہ۔ ایہہ چ ہور پانے آں جی پانی، فیر پانی پا کے تے پکنا رکھ داں گے۔ جدوں دلیا اچھی طرح گل جائے گا، فیر چینی پاواں گے۔ نیو گھر ہے، کچا ہے بالکل۔ ہاں جی، ایہہ گھر نے ساڈا۔ کافی کافی صحن دے وچ اور آہ چھاں پائی ہوئی اے۔ تے کمرے دے نا اندر تک دھپ جاندی اے۔ ایہہ جی ساڈا کمرہ اے، کمرہ اوہ نال اے تے اک کمرہ اے، دو کمرے نیں۔ چھوٹے چھوٹے ای نیں، وڈے نئیں ہے، بہت چھوٹے چھوٹے کمرے نیں۔ اوویں بناندے تے اک کمرہ کھلا ہوندا، تے ایہناں چھوٹے چھوٹے کمرے بنائے نیں، باقی سامان اودھر رکھ تا ہویا۔ اور ایدھر ایہہ وی چارپائی ڈاہ کے ایدھر بہہ جائیدا آرام نال۔ لیکن ایہہ وی گزارا ای کرنا نا کرائے داراں نے، ہور کی کرنا ہوندا اے۔ اور جی ایدھر لائٹ بند ہوئی اے، تھوڑی دیر تک آ جائے گی، گھنٹہ کو بند ہوندی اے اس ٹائم، فیر آ جاندی اے۔ بس جی کی کردے، فیر مکان تے کافی دیر دے لبھن ڈئے سی، تے کچھ فیر بارشاں دا مسئلہ بن گیا۔ فیر آہ مکان دا فرش جیہڑا بہہ گیا، اوہ یکدم سانوں لبھنا پے گیا۔ وی 2 دن ایتھے میرا دیور رہندا، اوہدے گھر اسیں 2 دن رہے آں، کیونکہ اوہدے گھر اسیں ویڈیو نئیں بنائی، کیونکہ اپنے گھر تے بنائی دی، ہر کسے دے گھر ویڈیو نئیں اسیں بنا سکدے۔ فیر 2 دن اوہدے گھر بیٹھے آں، اوہدے نال بھج دوڑ کیتی اے وچارے دے نال، اوہدی بیگم نے۔ روزانہ جانا مکان محلے چ پچھنا، دکاناں والیاں نوں پچھنا، کوئی مکان خالی ہیگا، کوئی مکان خالی ہیگا۔ تے ایہہ اوہناں دا کوئی جانن والے سی تے اوہناں دا مکان خالی ہو رہیا سی۔ تے اوہ ایہہ کہ چابی اوہناں لے دتی، بھلا ہووے اوہناں دا۔ اوہناں سلام دعا لئے سی۔ اوہناں نے منت کیتی کہ بھائی ایہناں دے سر تے چھت وی نئیں ہے، جتھے بیٹھے سی مکان بالکل ڈگن والا اے۔ تے تالا سی مار کے بھائی آ کے اوہناں گھر بیٹھے ہوئے سی۔ ظاہر اے گھر بہنا وی بھاویں رشتے دار، بڑی مشکل ہوندی اے۔ فیر ایہہ اے کہ اوہناں نے کہیا، تے اوہناں نے چابی دے دتی، اوہناں نے کہیا تسیں بہن دیو، فیر تہانوں کرایہ وی مل جائے گا۔ چلو اک سامان سمون تاں رکھن تے بھلا ہووے جی، اوہ من گئے نیں۔ ہن سامان رکھ لیا جی، اسیں بہہ گئے آں۔ تے ہن دواں گے جی کرایہ۔ اور اس مکان دا جی 6000 کرایہ۔ گرمی لگن ڈئی اے، آ جاندی لائٹ۔ 6000 کرایہ اے جی، کیونکہ کچا پکا نا تاں، کیونکہ VIP مکان ہیگے نیں 8000، 7000، لیکن ساڈے کول بھئی نہیں اینا دتا جانا۔ تے ہن کئی بھین بھرا کہن گے کہ تسی ایہہ مکان لیا جی، دیکھو کچا مکان آ، کوئی چنگا لے لیندے۔ لیکن ایہہ کرائے دار نال ہووے نا، اوہنوں ای پتہ ہوندا وا کی اے تے کی نہیں، کی لینا وا تے کی نہیں لینا وا تے کی نہیں۔ بس جی شکر اے چھت مل گئی اے، بھاویں ذلیل ہو کے ای ملی اے۔ ذلیل ہونا پیندا جی مکان دے پچھے۔ بیٹھے تے سکون نال، بارشاں نہ زیادہ ہوندیاں تے بیٹھے سی آرام نال۔ بس جتھے جتھے جنی دیر دانا پانی ہووے نا، اونی دیر ای بندہ اوتھے رہ سکدا اے جی۔ شکر اللہ دا، اور شکر ای کر سکدے آں جی۔ تو ماشاءاللہ جی دلیا تیار ہو گیا اے اور کچھ ٹھنڈا وی ہو گیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانے جی پلیٹاں چ اور دینے آں جگرا نوں اور ندیم نوں۔ اور جی جیویں میں دسیا بھئی اس مکان دا 6000 کرایہ تے 15,000 ایڈوانس کہیا اوہناں نے کہ 15,000 روپے ایڈوانس توں تھلے نہیں اسی دینا۔ تے دیکھ لو بھئی ایہو جیہے مکاناں دے اینے ایڈوانس نیں، VIP مکاناں دے حساب نال 20-25 ہزار تے پکا اے نا۔ اماں جی نے یہ کپڑے دھو لیے ہیں، اب تھوڑے سے پڑے ہیں۔ ہاں جی، بس تھوڑے جیہے رہ گئے، دھو لئے نیں، اک دو سوٹ رہ گئے نیں۔ نال نال میں سکھنے پائی جا رہی سی، میں کہیا سکدے جان گے، نال نال دھوتے جان گے۔ اور جی کپڑے دھل گئے نیں سارے اور سکھنے پا تے نیں۔ جیہڑے پہلے سکھنے پائے سی اوہ سک گئے نیں، اوہ میں کہیا لاہ لیندے آں۔ باقی جیہڑے ہن دھل گئے نیں، اوہ سکھنے پا تے نیں۔ دوپٹے وغیرہ سک گئے سی، باقی ہلے گلے نیں، ایہہ وی شام تک سک جان گے۔ ایہہ ہے جی کرائے داراں دی ٹٹی پھٹی زندگی، اج کتھے تے کل پتہ نہیں کتھے۔ تے ایہہ ساڈا اج دا ولاگ سی۔ بھین بھرا نوں پسند آیا ہووے تے لائک شیئر کریو۔ جو وی بھین بھائی سن پاکستان، انڈیا، بیرون ملک دیکھدے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ جی۔ اور سب بھین بھرا ساڈے واسطے دعا کرو جی، اللہ پاک ساڈے واسطے بہتری کرے۔ اللہ حافظ جی، پاکستان زندہ باد۔